السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا تاریکیاں دے فاصلے زلفاں تے مک گئے سارے عروج آپ دے قدماں تے مک گئے سارے عروج آپ دے قدماں تے مک گئے ایک دن کیا حضور نے واحد ہے او خدا واحد ہے او خدا سارے یقین آپ دے لفظاں تے مک گئے سارے عروج آپ دے قدماں تے مک گئے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد ایکو ہے ڈبلنگ مڑ مڑ کی آوازاں ساریاں بند کرو تھرو بداؤ اللہ پاک توڑے ساؤنڈ اندر برکت دے رپیٹ ڈبلنگ آواز کٹاؤ سادہ آواز چلاؤ ذرا ویلیم کھولو اللہ پاک تو جزائے خیر دے
اے ڈبلنگ تے مڑ مڑ کے جڑیاں بعد آوازاں آندیاں نے اے بند کرو، مہربانی، شکریہ۔ عظیم الشان بے مثال سالانہ پروگرام پیارے بھائی قاری محمد عابد نعیم صاحب حافظہ اللہ تعالی، ساڑھے پیارے بھائی چودھری محمد ابراہیم صاحب حافظہ اللہ تعالی، معاونین انتظامیہ جماعتی نمازی کانفرنس نال تعاون کرنے والے تمام دوست احباب، اللہ پاک سبنا دے رزق مال صحت ایمان نیکی تقوی اندر برکتاں عطا فرمائے۔ آج دی کانفرنس نو اللہ پاک ساڑھے ساریاں واسطے نجات دا ذریعہ بنائے، ذرا گج کے اچھی کہو آمین۔ حضرات میرے تو قبل ناظم اللہ مرکزی جمعیت اہل حدیث ضلع وہاڑی ولی الرحمن فضیلت الشیخ حافظ محمد بلال ثاقب صاحب حافظہ اللہ تعالی انتہائی خوبصورت تساں احباب انہوں نصیحت فرما رہے سے استاد محترم شیخ الحدیث محمد اسماعیل بلوچ صاحب حافظہ اللہ تعالی، شیخ الحدیث حضرت عصری صاحب حافظہ اللہ تعالی، پیارے بھائی مولانا محمد شہباز خورشید صاحب، اور انتہائی قابل احترام فضیلت الشیخ استاد محترم حافظ نعمت اللہ عاجز صاحب حافظہ اللہ تعالی، مرکز سراج بورے والا اور صدر اہل حدیث یوتھ فروز ضلع وہاڑی، علاقہ برد معزز علماء مہمانان گرامی اور محترم بھائی عبداللہ یزدانی صاحب، اور جن بھائیاں دے میں نام لے اللہ پاک انہاں دی بھی حاضری قبول فرمائے، تے جنہاں دے نام نہیں لے یا میں نو نام دا نہیں پتا، جس رب دی رضا لی آئے ہو خدا دی قسم و رب تواڈے نام بھی جاندہ ہے تے تواڈے باپ دادے نو بھی جاندہ ہے، کی خیال ہے؟ میں دعا کرنا اللہ پاک ایک ایک منٹ بہنا تواڈا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ آج دے اس پروگرام نو اللہ پاک ساڑھے لی نجات دا ذریعہ بنائے، ذرا سجی بان چکے کہو خاں آمین، چکو چکو بان گج کے کہو آمین۔ جنہ پراواں نے بان چکی یہ محبت نہ تھوڑا تھوڑا سٹیج دے قریب آؤ خاں، آجو آجو دائیں بائیں تو سارے دوست احباب میرے قریب آؤ، شاباش شاباش شاباش۔ اللہ پاک تو ان جزائے خیر دے۔ ویڈیو والے بھائی عطا الرحمن ربانی صاحب اور محترم حاجی ظفر صاحب انہاں دا بیٹا تشریف لے آیا اکاڑے تو، اللہ پاک انہاں دا آنا قبول فرمائے۔ ساؤنڈ والے بھائی اللہ پاک ساؤنڈ اندر برکتاں دے، بیس اور تھوڑی کٹاؤ، اے جرا شور کٹا کے نا سادہ آواز کھولو، تھرو بداؤ، بات دی سمجھ آئے، اللہ پاک تو انہوں جزائے خیر عطا فرمائے۔ بیس ایکو کٹا دیو تھوڑی جی تاکہ آواز صاف ہو جائے۔ حضرات پیارے بھائی رانا محمد راشد احسان صاحب حافظہ اللہ تعالی ماشاءاللہ مجاہد انتھک وہ بھی تشریف فرمانے، اور مولانا حافظ سعد اللہ صاحب، پیارے بھائی ابراہیم صاحب، دیگر مہمان تشریف لا چکے ہیں بھائی، چاو صاحب، شیر پنجاب شیر پاکستان حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی وہ بھی پہنچ گئے نے، تھوڑی دیر بعد اسٹیج تے آ جان گے، اور فاضل نوجوان حضرت مولانا حافظ محمد آصف نذیر محمدی صاحب حافظہ اللہ تعالی، جدوں میں توڑے کولے تھے حاضر ہوئے نا آج ادھا پونا گھنٹہ تھوڑی دیر پہلے، اس وقت تو بورے پہنچ گئے سن، تے میرا خیال چھے وہ بھی ذرا کھانا کھا رہے ہونگے۔ علماء مہمان تشریف لا چکے نے، توڑے واسطے بہترین کھانے دا انتظام ہے، انشاءاللہ دعا دا بھی سلسلہ جاری ہے۔ اللہ پاک دی رضا اور رحمت لی جب تک کہ پروگرام کانفرنس جاری ہے، دعا تک انشاءاللہ بہو گے، گوڑے چھڑ کے اچھی کہو انشاءاللہ، گوڑے چھڑو انشاءاللہ۔ میں مہمان نہیں، میں میزبان، میں میزبان، میں بس چند باتاں کرنی ہیں پھر مہمانہ دے خطاب ہونگے۔ محترم پیارے بھائی عبدالغفار صاحب العزیز ہوٹل والے، بھائی وقار صاحب، بھائی ابراہیم صاحب، انہاں نال یارانہ ہے، دوستی محبت ہے، تے میں نے فرما رہے سن ٹیمو ٹیم آ جانا، تے میں اللہ دے فضل و کرم نال عشاء جدو مسجد اندر حاضر ہوئے ہیں تے جماعت کھڑی سی، اللہ دے فضل و رحمت نال تہاڈی زیارت واسطے حاضر ہو گئے ہیں۔ اللہ پاک علماء دا بھی آنا قبول فرمائے۔ ہن ادھر میری طرف دیکھو، دھیان کرو، قرآن
اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان، اے دو باتاں، دو چیزاں، اسے مجموعے دا نام شریعت ہے، اس مجموعے دا نام شریعت ہے۔ ہمیشہ اپنا دامن قرآن و حدیث نال وابستہ رکھو، خدا دی قسم اے ہدایت ہے، کامیابی ہے، جنت دا رستہ ہے، صراط مستقیم ہے، حق ہے۔ تے جڑا بندہ قرآن و حدیث تو ہٹ جائے، سمجھو وہ شیطان دے رستے تے تر پیا، جہالت دے رستے تے، جہنم دے رستے تے تر پیا۔ قرآن و حدیث ہی صراط مستقیم ہے، یہی جنت دا رستہ ہے۔ جی آیا نو ماشاءاللہ بزرگ تشریف لے آئے، مرحبا، خوش آمدید علماء، طلباء، سامعین، مہمانان گرامی، جتوں تک آواز جا رہی ہے، میری بیٹیاں، بہناں، خواتین اسلام، اللہ پاک ساریاں تے راضی ہو جائے، کہہ دیو آمین۔ پیارے بھائیو، میں گزارش کر رہے ہوں، ہمیشہ اپنا دامن قرآن و حدیث نال وابستہ رکھو۔ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما، پتر بھی صحابی تے باپ بھی نبی پاک دا صحابی۔ غور کرنا، توجہ فرمانا، حضرت عبداللہ او نبی پاک دے صحابی نے جو آپ دیاں باتاں لکھیا کر دے، نوٹ کریا کر دے۔ ایک دن بعد لوگاں کہا کوئی گل لکھن والی، کوئی نہیں لکھن والی، کوئی منن والی، استغفر اللہ معاذ اللہ، کوئی نہیں، ہر گل ہی لکھ لیندے ہو، لہذا رسول اللہ دی ہر گل نہ لکھیا کرو۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے، آکے عرض کر دینے، سونے ہو؟ اچھا جی، میں پہلے بلایا ہے جی، نہیں آئے تو انہوں آنکھیں نہیں لگ دے، بابی نے صرف قرآن و حدیث مان دے نے، اور کسی دے نہیں مان دے، اللہ تے ان دے رسول دی گل مان دے نے، اور کسی دے کوئی گل نہیں مان دے، تے نالے 523 آلے یہ تے پکے بابی نے۔ انجی گل ہے جی، قرآن و حدیث تو علاوہ انشاءاللہ اور کوئی گل نہیں مننی، انجی گل ہے انشاءاللہ انشاءاللہ۔ تے شیخ بیٹھے نے، جدوں بیان ہو رہا ہوئے، علماء دے قریب بہنا، حضرات جمیں جمیں قریب ہوئے گئے، اللہ پاک دی رحمت زیادہ ہوتی ہے۔ یہ بزرگاں اور اساتذہ کول بیٹھے نے، یہ رسول اللہ دی تعلیمات ہے۔ ہولی دن ایک کانچ میرے کیا ہے بلال ربانی نے، میں بھی رام نہ تو انہوں کہنا، آؤ خضرہ تھوڑا تھوڑا میرے قریب ہو رہا جو، آجو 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 آجو، پتہ لگ جائے گا گل من دے نے کہ نہیں من دے۔ اسی توڑی 1000 مننے ہیں، جو تسی ایک ہی نہ مننی تے پھر یاری تے نہ ہوئی چھولیاں دا وڈ گئے۔ انجی لوگ کہن گے بھی کوئی یاری یوری کوئی نہیں، اپنی 1000 منوا لیندے ہوتے، علماء مہمانہ دی ایک ہی نہیں من دے۔ آؤ ذرا قریب آجو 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 قریب آجو۔ مولانا حافظ بلال ربانی باہر چکر کٹ گیا، جڑا تریا پھردا انہوں تکالا آکے ایتھے لیا، جا ہن ذرا تھوڑا جا میں بھی تکالا دیتا، ماڑا جا تو بھی تکالا، وزٹ کر کے انہوں پھڑ کے لیا ذرا ادھر، شاباش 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 شاباش، آجو بھی آجو، جلدی کرو، اللہ پاک تو انہوں جزائے خیر عطا فرمائے۔ علماء کل دعاواں لو، یقیناً تساں اللہ دی رضا لی آئے ہو، تے انشاءاللہ تو اڈا ایک ایک منٹ بیکار ضائع نہیں جائے گا، بان چکے کو انشاءاللہ۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے فرماندے نے، سونے لوگاں نے اعتراض کیتا ہے کہ ہر گل لکھ لیں دیو، نہ لکھیا کرو۔ آپ نے فرمایا اکتب یا عبداللہ، ادھر میری طرف دیکھو، حضور نے انگلی دا اشارہ اپنے ہونٹاں دی طرف، منہ دی طرف اشارہ کر کے، زبان دی طرف اشارہ کر کے فرمایا، عبداللہ میری ہر بات لکھیا کر، ہر بات نوٹ کریا کر، میں نو قسم ہے رب ذوالجلال دی، جن دے قبضہ قدرت اندر آقا فرماندے نے میری جان ہے، سوائے حق اور سچ دے میری زبان تے اور کچھ بھی جاری نہیں ہوندا۔ جو آپ دی زبان تے الفاظ جاری ہوندے نے، حق ہے، سچ ہے، دین ہے، شریعت ہے، جو میں قرآن پاک دیاں ایتاں حق اور سچ نے، انج نبی پاک دیاں باتاں بھی حق اور سچ نے۔ ایک ایک آیت اوپر ایمان لے آنا ضروری ہے، ایک ایک نبی پاک دی حدیث تے ایمان لے آنا ضروری ہے۔ قرآن پاک دی ایک آیت دا انکار کرو کفر ہے،
رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث دا انکار کرنا بھی کفر ہے۔ حضرات غور کرنا، ادھر میری طرف دیکھنا، جس طرح قرآن پاک دی ایک آیت تے ایمان لے آنا ضروری، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث تے ایمان لے آنا بھی، بانچوں کے جواب دیو، ایمان لے آنا بھی ضروری ہے۔ سورہ نور قرآن کہہ رہے ہیں جڑے لوگ نبی پاک دی حکم دی مخالفت کردے نے، نافرمانی کردے نے، انہاں نو ڈرنا چاہیے ہے۔ اللہ پاک کتے فتنے اندر مبتلا، کتے دردناک عذاب اندر نہ مبتلا کر دیں۔ یہ تھے میں صحیح البخاری پڑھن لگا، آپ تبوک دے میدان اندر پہنچے نے، حضرات کوئی 700 کلومیٹر مدینیوں سفر ہے، پیدل اونٹ گھوڑے دا سفر، 15 دن جاندے ہیں، 15 دن آوندے ہیں، 20 دن میرے آقا تبوک دے میدان اندر ٹھہرے۔ اس سفر اندر کل 50 دن لگ گئے۔ کنے بولو اتھے ساریاں مجھاں ٹیکے تے مل دیاں نے، بول دے نے مانگ کی طرح لینیاں پینیاں نے، کوئی تون نہ ہلاؤ، کوئی زبان نہ بولیا کرو، ماشاءاللہ 20 دن اتھے، 15 دن آوندیاں جاندیاں، کل 50 دن لگے۔ ذرا میں نو تھوڑا جا اچھی سندا جے، جواب دیو کتنے دن لگے رسول اللہ دے؟ اس سفر دے دوران 50 دن۔ علماء تشریف فرمانے، کعب بن مالک دیگر صحابہ جڑے جان بجھ کے پیچھے رہ گئے، بخاری اندر لکھے ہے 50 دنوں بعد انہاں دی توبہ قبول ہوئی، رسول اللہ بائیکاٹ کر دیتا، اللہ پاک ناراض ہو گئے۔ وجہ کیا ہے؟ محدثین آندے نے اس سفر اندر نبی پاک دے 50 دن لگے، لہذا کعب بن مالک دیگر ساتھیاں دی توبہ بھی 50 دنوں دے بعد ہی قبول ہوئی ہے۔ اسے سفر دے دوران حضرات جدوں آپ تبوک دے میدان اندر پہنچ گئے، میری طرف دیکھنا، آپ نے فرمایا صلی اللہ علیہ وسلم، میرے آقا کوئی زبان چو گل فرما دین، من و انو بات پوری ہو جائے، اے نبوت دیاں سچیاں دلیلہ نے، قرآن پاک دیاں جویں ایتاں نے، اونج نبی پاک دیاں باتاں نے، منو اللہ پاک دی عزت دی قسم ہے، پتھر تے لکیر نبی پاک دی بات ہے، لوہے تے لکیر رسول اللہ دی بات ہے، حرف آخر بات نبی پاک دی بات ہے۔ ہر بندے دی گل نو چیلنج ہو سکتا ہے، نبی پاک دی بات نو چیلنج رائی دے دانے برابر بھی شک دی گنجائش نہیں۔ صحیح البخاری ہے، تبوک دے میدان اندر آپ پہنچے، امام الانبیاء، ذرا گج کے درود پاک پڑھو، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے بھی ساتھیو انج کرو، بیٹھ جاؤ، لیٹ جاؤ، آج رات بڑی تیز خطرناک ہوا آندھی طوفان چلے گا، کوئی بندہ رات نو اٹھ کے کھڑا نہ ہوئے، خیمے اندر بہ جاؤ، اونٹاں دی اوٹ اندر بیٹھ جاؤ، لیٹ جاؤ، لمحے پہ جاؤ، اٹھ کے کھڑے ہونا، بولو اٹھ کے کھڑے ہونا نہیں۔ منع کون کر رہے میں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آپ اپنی زبان چو پیشین گوئی فرما رہے، آج رات آندھی طوفان چلے گا تے ساڈا چٹان دی طرح عقیدہ مضبوط ہے، کہو ذرا الحمدللہ، چٹان دی طرح ساڈا عقیدہ مضبوط ہے، جویں قرآن پاک دیاں ایتاں نے، انج نبی پاک دیاں باتاں نے۔ سنیا جے ذرا دھیان کریا جے میری طرف دیکھو، آپ نے فرمایا بیٹھ جاؤ، لیٹ جاؤ، کوئی بندہ اٹھ کے کھڑا نہ ہوئے۔ تے اے بھی تو انہوں پتہ ہے آپ دے قافلے اندر کدے کدے منافق بھی شامل ہو جائے کر دے۔ ادھی رات نو ایک بندہ اٹھ کے کھڑا ہو گیا، انہیں رسول اللہ دیاں باتاں تے شک کیتا، صحیح البخاری ہے، شک کیتا آندہ ہے کہ رسول اللہ نے فرمایا صلی اللہ علیہ وسلم، رات نو نہر چلنے نے، طوفان چلنے نے، آندیاں پہ جان گیاں، اٹھ کے کھڑیا جے نا، تے کوئی طوفان نہیں، کوئی آندھی نہیں، اٹھ کے کھڑا ہو گیا، تریا کردہ ہے۔ انہیں نبی پاک دی بات تے شک کر لیا۔ ذرا گج کے شیران دی طرح جواب دیو، جدو نبی پاک دی بات تے شک آ جائے، پھر دل اندر ایمان رہندہ، پھر
دل اندر ایمان رہندا بولو ایمان نہیں رہندا جڑا رسول اللہ دیاں باتاں تے شک کرے قرآن کہہ رہے ہیں وہ پھر فتنے اندر مبتلا ہوئے گا اللہ پاک دے دردناک تے خطرناک عذاب ہوندے تے آن گے جڑا رسول اللہ دیاں باتاں تے شک کرے یہ بات تے قرآن کہہ رہے ہیں یہ اٹھ کے رات نو کھڑا ہو گیا مخلص صحابہ آپ دے یار کوئی بیٹھ گئے کوئی لیٹ گئے کوئی لمحے پہ گئے ایک بندہ اٹھ کے کھڑا ہو گیا آدھا کادا نیر کادا طوفان کوئی آندھی نہیں مینو اللہ پاک دی عزت دی قسم ہے بخاری اندر لکھے ہے تیز آندھی طوفان آیا نیر آیا آندھی نے تبوک دے چٹیل میدان چکیا تے جبلے تے جا کے سٹیا اس بندے دا انجام ہے جنہیں رسول اللہ دیاں باتاں تے شک کیتا اچانک تیز طوفان آیا اس طوفان نے چکیا حضرات تبوک دے چٹیل میدان چوں اور جبلے تے سٹیا اے منڈے ماشاءاللہ نیٹ چلاؤں دے نے میرے علماء جان دے نے آج ہونے ہی تساں حضرات نیٹ تے ریسرچ کرو تبوک اور جبلے تے خدا دی قسم آج نیٹ دس رہے ہیں یہ سفر 674 کلومیٹر دا بندہ ہے محدثین نے مدتاں پہلے حضرات میل دس دیتے کہ اتنا سفر حضرات اس بندے دا انجام ہوا دے تیز چونکے نے سٹیا آج نیٹ تے ریسرچ کرو جبل طے اور تبوک دا کتنا فاصلہ ہے 674 کلومیٹر ہوا دے تیز چونکے نے اس بد نصیب تے بدبخت انسان نو اتنی دور سٹ کے نشان عبرت بنایا قیامت تک واسطے نشان عبرت بنا دیتا جنہیں رسول اللہ دیاں باتاں تے شک کیتا ہے آپ دیاں فرمائیاں ہویاں باتاں تے شک کیتا میں عرض کرنا جانا جدوں آپ کوئی بات فرما دیں آپ دا حکم آ جائے آپ دی زبان وچوں الفاظ نکل جان پھر سانو حق حاصل ہی نہیں اختیار باقی رہندا ہی نہیں خدا دی قسم نبی پاک دی بات تے ایمان لے آنا ضروری ہے ورنہ بندہ ایمان تو فارغ ہو جاندہ ہے منہج اہل حدیث دعوت اہل حدیث مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس دا پیغام مختصر منٹان دے اندر حضرات کوئی چند بات عرض کرنا چاہنا غور کرنا توجہ فرمانا قرآن پتہ کی آندہ ہے فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ فَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا پھر کو تھک گئے ہو تو سب یہ تو تسی ہونے تھک گئے ہو تو رات 12-1 بجے تے کیویں بہو گے اللہ جانے پھر اگے 6 نو ماشاءاللہ نو ممبر نو بہت بڑی سالانہ کانفرنس آ رہی ہے ڈلن بنگلے اج تو اڈا اے حال ہے تے جڑے آئے دن مرکزی جمعیت تے اتنے شاندار لکھاں روپے پروگرام تے لگ جاندے نے تے تسی ہومیوپیتھک بن کے بیٹھے انج جلسہ سنو گے ایک واری کہو سبحان اللہ انج بان چوکے کہو سبحان اللہ میں نو خدا دی قسم جدو تسی اچھی سبحان اللہ بھان چک دے ہو نا تے مسکران دے ہو میرے سینے اندر ٹھنڈ پہ جاندی ہے کیوں بجے پریشان بیٹھے ہو اچھا تسی سبحان اللہ کہو میرے سینے اندر ٹھنڈ پہ جائے اندے نال تو انہوں کوئی بیل شیل لاؤندہ ہے بیل لاؤندہ ہے تے پھر پڑھو ذرا ٹھنڈی پا دے ذرا کہو سبحان وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ میں عرض کرنا چاہنا ایمان والے مرد ایمان والیاں بیبیاں انہاں نو حق حاصل ہی نہیں جنہاں کلمہ پڑھ لیا کہ اپنی من مرضی کر دے پھرن جیڑا بندہ اللہ اور ان دے رسول دے آڈر فیصلے آ جان دے بعد اپنی من مرضی کرے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا
نا سمجھو او اللہ رون دے رسول دی نافرمانی کرن والا اللہ پاک فرماندے نے انہیں صراط مستقیم چھڑ دیتا ہے انہیں جہالت دا رستہ اختیار کر لیا ہے انہیں گمراہی دا رستہ اختیار کر لیا جیڑا بندہ اللہ رون دے رسول دی نافرمانی کرے مومن دا شیوا کیا ہے مومن دی عظمت اور شان مومن دا وطیرہ کیا ہے قرآن دا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون اللہ پاک فرماندے نے ایمان والے جدوں اللہ اور ان دے رسول دا فیصلہ آ جائے حضرات جدوں نہیں پتا تے نہیں پتا جدوں قرآن پاک دی آیت سن لئی رسول اللہ دی حدیث سن لئی جڑے مسئلے دا پتا چل گیا فوراً ایمان والے کہہ دیندے نے سمعنا واطعنا سن لیا تے عمل کر لیا سر تسلیم میں خم حضرات اے مومن دی شان ہے مومن دا وطیرہ ہے اللہ کرے کسے پوچھیا سی نا اے دو کان ایڈے جلسے سن دے ہو اے دو کان کا دے واسطے تے آندہ مولانا ایک چو سنی جاؤ دوجے چو کٹی جاؤ بس این دے واسطے لکھا رپے حضرات کانفرنس تے سال پہلے انتظام و اہتمام وعدے تے پھر تمبو کناتا تو اڈے لی کھانے خدا دی قسم جے پہلے بھی اسی بے نماز باچ بھی بے نماز جے پہلے بھی اسی نبی پاک دی سنت تو دور باچ بھی انجی ہوئیے پہلے بھی پہنا دا حق دبائی جائیے ساری رات جلسہ سن کے سویرے بھی سوئی اتھے اڑی ہوئے پہلے بھی اسی تیاں پہنا حضرات رشتہ دار عزیز و اقارب انہاں نا بول چال بند شیخ ثاقب صاحب نے شاندار قرآن پڑھے حدیث پڑھی ضلع رحمی دسی ساڑی سوئی اتھے اڑی ہوئے دسو کانفرنس جلسے دا آن دا بین دا کروان دا کوئی فائدہ ہے بولو اور فائدہ تے تاتے جے انقلاب آئے کوئی تبدیلی آئے خدا را سنان والے نے کوئی کمی نہیں چھڑی تے تسا سنن والے نے بھی کمی نہیں چھڑی کمی ہے تو عمل بھی کمی ہے اللہ پاک سانو تو انو سارے انو عمل کرن والا بنا دے کہہ دو ایک وری آمین اللہ پاک سانو عمل کرن والا بنائے میں عرض کر رہے ہیں مومن بندے یہ محبت رسول اللہ نال عشق دے دعوے ساریاں گلاں ٹھیک نے چاستائیں جے رسول اللہ دی تابعداری کیتی جائے پھر محبت دی چاس آئے گی سکے ناریاں دا کوئی فائدہ نہیں انما کان قول المؤمنین ازادو الاللہ اونا حضرات ادھر میری طرف دیکھیں جب محبت بڑی پورے سال نعرے مارنے ہیں 12 ربیع الاول نوی نعرے مارنے ہیں جو تو گال منن دی باری ہوندی ہے تے ادھوں حضرات پھر اسی ہیلے بہانے شادی ہوئے اپنی مرضی بازار اندر اپنی مرضی غماں تے اپنی مرضی اے تھے کہ میں نو گال یاد آگی کہ تے بھول نہ جاواں دو چوڑے نوے مسلمان ہو گئے چوڑے سمجھ دے ہو اور مجھ کٹا حرام ہو جائے حضرات زندگی تے رب دے واسندر ہے کوئی کسی دی مجھ بیمار ہو گئی مر گئی کوئی کٹا بیمار ہو گیا مر گیا وہ جا کے سٹ دے روڑ دے کنارے ایک قوم آؤندی ہے وہ چمڑی بھی غائب ہڈیاں بھی غائب گوشت بھی مردار کھا جاندے نے حرام کھان والے دو چوڑے نوے مسلمان ہوئے استاد جی گل نہ یہ کسی سریکی خطیب نے سنائی تے میں نو بڑی چاس آئی میں تو انو سنا دینا آندہ وہ سریکی خطیب آندہ دو چوڑے مسلمان ہو گئے تے سڑکے ویندے نے پہتے کلمہ پڑھ دے ویندے نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ وہ نوا کلمہ پڑھیا جا بڑا ہے تے سڑکے ویندیاں ویکھیا ایک روڑ تے سڑک تے کنارے چنگا موٹا تازہ ٹھلا کٹا مرے ہویا پہ ہے دوہاں جھوڑیاں جڑے نوے مسلمان ہوئے ایک کاندہ باؤا اے کٹا گھاؤں دو جاندہ دروہی خدا دی انہیں تے کلمہ پڑھے ہے انہیں مسلمان ہویا دین اسلام اندر مردار گھاؤنا حرام ہے لہذا سا کٹا کوئی نہیں کھاونا تے نال داں دو بیلی ہے ایک کیڑی گال لے کلمہ بات دوبارہ پڑھ لے سوں
ہاں کلمہ بات تو دوبارہ پڑھ لے شو وہ آندہ واچے انجے کرے نے ٹھیک ہے وہ نہ موچہ پایا موچہ سمجھے تسی کدے پائے ہوں تو تمہیں پتا تسی شریف آدمی ہو انہوں اپنی ضرورت پوری کی تھی پھر سڑکے حضرات توردے جا رہے ہوں صاحب کیتا تے اپنی ضرورت حرام کھا لیا استعمال کر لیا بیچ لیا پھر دوبارہ سڑکے لا الہ الا اللہ محمد اور سریکی خطیب اے گل سنا کے آندہ خدا دی قسم آج کل اکثر لوگ آندہ چوڑے آلہ ایمان ہے شادی آئے تے اپنی مرضی خسرے نہ چالو کیوں اے منڈے تے بیلی نراز ہو جاسن تے حضرات اے نہ توتیاں تے باجے تے خسرے تے بیلا سارا کام کر لیا ہے پکے مسلمان اے جناب جی خمی آئیے رونا تے پٹنا تے واویلا سارا لوکانو تماشا دکھا لیا ہے پکے مسلمان بازار اندر اپنی مرضی ہے گھر دے اندر اپنی مرضی ہے دکان تے اپنی مرضی ہے رشوتاں کھائی جاندہ ہے سودی کاروبار کری جاندہ ہے سود تے لوکانو پیسے دیتی جاندہ ہے اے پکا مسلمان حضرات کدے فجر پڑھ لی تے عشاء پڑھ لی تے کدے پنجے چھڑ دیتیاں تے کدے پنجے پڑھ لیاں تے کدے فرض پڑھ لے سنتا غیب تے کدے جناب جی حضرات میں عرض کرنا چاہنا محبت نہ پیغام دینا چاہنا کدے رسول اللہ دی نافرمانی کتے اللہ پاک دی بغاوت تے نافرمانی ہے اسلام دا ٹھیکیدار صوفی صاحب حاجی صاحب اور چوڑیاں لا ایمان ہے خدا دی قسم جڑے مومن بندے ہوندے نے اتوں بھی پاک وچوں بھی پاک جڑا اتوں ہور ہوئے وچوں ہور سویرے ہور شام نو ہور خدا دی قسم بندہ منافق ہوندہ ہے مومن اتوں بھی پاک تے مومن وچوں بھی پاک تکبیر اچھا کے نعرہ تکبیر نعرہ تکبیر حاجے ایڈی سردی نہیں آئی کہ ہاتھ بندہ باہر نہ کر سکے اچھا کے سارے نعرہ تکبیر مولانا اسماعیل عتیق صاحب میری خیر ہے تسا سارے زندہ باد اسی رسول اللہ نہ محبت دا دعویٰ کرنے اللہ کرے سانو اللہ پاک سچی تابعداری بھی نصیب فرمائے تھوڑی جی اوائلی میں کھولو آواز کھولو خضرہ تھوڑی جی ذرا آمین کیا جے آمین حضرات حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے کاش میں مدینے دا او کینکر ہندا نبی پاک تردے تے میں آقا دیاں جتیاں تے تلیاں نو چمیاں کردہ خطیب ملت کہا کرتے کاش میں سیدہ خطیجہ دے دوپٹے دا ٹکڑا ہندا جنہوں پھاڑ کے راگ سوا بنا کے حضور دے زخمہ تے پھایا رکھیا جاندہ حضرات محبت دی بات ہے کسے جملے لکھے نے خطیب ایشیہ جان دے ہو نا خطیب ایشیہ قاری عبدالحفیظ فیصل آبادی رحمہ اللہ تعالی فرمایا کر دے کاش میں رسول اللہ کے گھر کا کچا راستہ ہوتا رسول اللہ کے قدم منور مجھ پہ پڑے ہوتے وہ شیر پڑھیا کر دے کہ رسول اللہ دے قدم مبارک میرے اتے پہندے کاش میں نبی پاک دے کردہ گلی دا کچا رستہ ہوندا یہ محبت دی بات ہے کسے بڑے پیارے دو تین جملے لکھے نے سنو ذرا حضرات جا کے محبت نہ ہوشیار ہو کے بہو اللہ پاک میری تواڈی حاضری قبول فرمائے صاحب دل نے بڑی کمال گل لکھی پتہ کی آندہ ہے نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامن نانا ہندا صلی اللہ علیہ وسلم نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامن نانا ہندا مدنی دی دید ہندی مدنی دی دید ہندی اکھیاں دی عید ہندی مسجد نبی وچ نت آنا جانا ہندا
نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا کاش طیبہ دی گلی بیندا کاش مدینے دی گلی بیندا عثمان و علی بیندا صدیق و عمر نال دل دا یارانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا حضرات اگلا جملہ بڑا کمال جے ہر دل دی ترجمانی میری طرف دیکھنا کاش اساں میزبان ہوندے آقا مہمان ہوندے کاش اساں میزبان ہوندے آقا مہمان ہوندے کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا پھر کہو میں انج تواڈے دلان دی بھی ترجمانی ہو جائے ذرا کیا جے میرے نال کاش میں میزبان ہوندا ہر بندہ اے جملہ اپنی زبان چو پڑھو ذرا تواڈی بھی دلان دی حسرت ذرا زبان تے آ جائے کاش کیا جے کاش میں میزبان ہوندا پڑھو پڑھو میں میزبان ہوندا آقا مہمان ہوندے کاش میں میزبان ہوندا آقا مہمان ہوندے کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا ہر دل دی ترجمانی کاش لوگوں میں تر جاندا مدینے وچ مر جاندا کاش میں تر جاندا مدینے وچ مر جاندا پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا لوگوں میں تر جاندا مدینے وچ مر جاندا پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا میں عرض کر رہا مومن بندے نبی پاک دی حدیث سن سمعنا و اطاعنا فوراً حضرات سن لیا تے عمل کر لیا ایتھے ذرا ایک حضرات توڑے سامنے ترمذی دی روایت پیش کرن لگا امیر المومنین حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر کو ایک بی بی آئی بی بی آکے آندھی امیر المومنین مسئلہ پوچھنا چاہنی ہے فتوہ لینا چاہنی ہے حضرت صدیق اکبر فرمان دینے بی بی کیڑا مسئلہ پوچھنا ہے بی بی کہن لگی امیر المومنین جی دادی اممہ نو پوتے دی وراثت وچوں کتنا حصہ ملے گا دادی اممہ نو پوتے دی جداد وچوں کتنا حصہ ملے گا حضرت صدیق اکبر نے فرمایا یقینا میں گل کتاب اللہ اندر نہیں پڑھی تے میرا خیال ہے کچھ نہیں ملے گا حضرت صدیق نے اے فتوہ دیتا ہے اے مسئلہ دسے بی بی دادی اممہ نو کچھ نہیں ملے گا کچھ نہیں ملے گا حضرت صدیق نے اے مسئلہ دس دیتا رضی اللہ تعالیٰ عنہ کول نبی پاک دا ایک صحابی بیٹھا ہے حضرت مغیرہ رضی اللہ تعالیٰ عنہ اوہ نوجوانوں بابیوں گل ذرا تیان نہ سنیا جے میں نتیجے تے پہنچ کے اجازت لین لگا ہوا حضرت مغیرہ فرمان دینے امیر المومنین جی اجازت دیو ایتھے میں توانو ایک نبی پاک دی حدیث سناوا کی سناوا رسول اللہ دی حدیث سناوا حضرت ابو بکر فرمان دینے اس متعلقہ اگر نبی پاک دی حدیث تیرے ذہن اندر تے ضرور سنا حضرت مغیرہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا
امیر المومنین میں نبی پاک دی زبانوں سنے ہیں ایک دن میں رسول اللہ کل بیٹھا سا اسی طرح بی بی نے مسئلہ پوچھے آپ نے فرمایا پوتے دی جداد وچوں دادی اماں نو چھٹا حصہ ملے گا 6واں حصہ ملے گا حضرت مغیرہ فرماندے نے امیر المومنین جی نبی پاک نے دادی اماں نو 6واں حصہ دیتا ہے تساں فرمایا کچھ نہیں ملے گا نبی پاک نے فرمایا 6واں حصہ ملے گا تساں فرمایا کچھ نہیں ملے گا ہن تہاڈی منیے یا آمینہ دے لال دی منیے صلی اللہ علیہ وسلم امیر المومنین جی تسی تے فتوہ دیتا ہے کچھ نہیں ملے گا حدیث بیان کر کے فرمایا رسول اللہ نے چھٹا حصہ دیتا ہے ہن تہاڈی بات منیے یا رسول اللہ دی حضرت ابو بکر فرماندے نے مغیرہ اے جڑی روایت سنائی ہے دا حوالہ لیا کی لیا ابولی چھڑو حوالہ لیا گواہ پیش کر کوئی تصدیق کرا ایک صحابی محمد بن مسلمہ رضی اللہ تعالیٰ نو کول بیٹھے میں تے صحابی بول کے آندہ امیر المومنین میں گواہی دینا میں تصدیق کرنا رسول اللہ نے دادی اماں نو پوتے دی جداد وچوں 6واں حصہ دیتا ہے اے جڑی حدیث مغیرہ سنا رہے نے یہ روایت میں بھی نبی پاک دی زبانوں سنی ہے حضرات حوالہ دے دیتا ہے حدیث سنا دیتی تے امیر المومنین افضل البشر بعد الانبیاء حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو حوالہ سن کے حدیث مصطفیٰ سن کے اے نہیں کیا بیجو رام نال میں بڑھاواں میں نبی پاک دا یار خارواں میں امیر المومنین میری عظمت شان بڑی ہے جنت 8 دروازے ہیں چو آواز پہنی ہے نا خدا دی قسم حدیث سنی فوراً فرمایا سمعنا وعطانا کوئی ضد نہیں کیتی کوئی اڑی نہیں کیتی حدیث نو تسلیم کرن اندر کوئی ہچکچاہٹ محسوس نہیں کیتی خدا دی قسم کوئی شرمندگی نہیں ایتھے بڑے بڑے مفتی بڑے بڑے شیخ فتوہ دے دیں تے جدو نبی پاک دی حدیث پیش کیتی جائے کہ مولانا آپ نے جو فتوہ دیا ہے رسول اللہ کی حدیث تو یہ ہے حدیث مصطفیٰ تو اسی طرح ہے لیکن ہم اپنے اماموں کی بات مانتے ہیں اگر میں حدیث دی طرف رجوع کرا گتی نہیں رہندی پگڑی نہیں رہندی عزت نہیں رہندی میری کرسی نہیں رہندی خدا دی قسم حدیث مصطفیٰ نو تسلیم کرن اندر یہ شرمندگی محسوس کر رہے ہیں ہچکچاہٹ محسوس کر رہے ہیں کعبہ دے رب دی قسم ہزاراں مفتی ہزاراں ایسے شیخ میں ابو بکر صدیق تے قدمہ تو قربان کر دیا حق پھر بھی ادا ہندہ نہیں سیدنا صدیق نے حدیث مصطفیٰ سنی حوالہ منگیا حوالہ ملیا تے پھر حدیث نو منن اندر کوئی زد کیتی کوئی اڑی کیتی بولو یہی تے قرآن کہہ رہے ہیں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون اے منہج اہل حدیث اے دعوت اہل حدیث پیغام اہل حدیث میں عرض کرنا چاہنا ادھر نبی پاک دا فرمان آئے فوراً سر تسلیم میں خم کر دیتا جائے ان دا نام حضرات مسلک اہل حدیث جے آؤ ذرا بخاری مسلم پڑھئے حضرت عمر ابن خطاب مل کے کور رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ نو حضرت ابو بکر دی گل سنی جے عمر دی گل سنا لگا ابو بکر کون ایک جملہ بھی جاندیاں سنا دیا مدنین دے بعد راہ پر صدیق من نہ پوسی ایک بری بات چکے ہیں چکے ذرا با میں جملہ پڑھا مدنین دے بعد راہ پر صدیق من نہ پوسی آقا دیار غارے آقا دیار غارے تسلیم کرنا پوسی نعرہ تکبیر
ہاتھ بلند نعرہ تکبیر شان صدیق منہج اہل حدیث کے دو اصول اطیع اللہ مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی آقا دیار غارے تسلیم کرنا پوسی مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی جس دی عداوندہ قرآن بھی گواہ ہے جس دی عداوندہ قرآن بھی گواہ ہے جس ہر تھا کیتی سوہنے دے نال وفائے سوہنے دا سوہنا دل پر اے یقین کرنا پوسی مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی میں عرض کرنا چاہنا سمعنا وعطانا حضرت صدیق نے حدیث سنی فوراً حضرات سمعنا وعطانا عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بخاری مسلم اندر لکھے ہیں حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر ابن خطاب دے بوئے تے آئے دروازہ کٹ کٹ آیا 3 مرتبہ آواز ماری امیر المومنین جی السلام علیکم امیر المومنین جی السلام علیکم کوئی جواب نہیں آیا حضرت ابو موسیٰ واپسی مڑ پیندے نے تھوڑی دیر بعد عمر بار آئے فرمایا ابو موسیٰ پہلے آوازہ ماری جاندہ سے ہن واپسی مڑ پہ گل کیے فرمایا امیر المومنین آمینہ دلال دی تعلیمات جدو کسے دے بوئے تے جاؤ 3 مرتبہ دروازہ کھٹکھٹاؤ 3 مرتبہ دروازہ کھٹکھٹاؤ میں 3 مرتبہ آواز دیتی دروازہ کھٹکھٹایا تو سان جواب نہیں دیتا ہن میں واپسی جا رہے ہیں 3 نالوں بہتی مرتبہ دروازہ کھٹکھٹانا جائز ہی نہیں اے نبی پاک دی حدیث پڑھی حضرت عمر خطاب رضی اللہ تعالیٰ عنہ حدیث سن کے فرمان دینے ابو موسیٰ اے جڑی روایت پیش کر رہے ہیں اندہ حوالہ لیا آج تک کے روایتیں میں سنی نہیں اندہ حوالہ لیا اندی تصدیق کرا وگرنہ میں تیری طبیعت بڑھاواں حضرت ابو موسیٰ بڑے پریشان ہوئے ایتھوں نکلے مسجد نبی اندر چلے گئے میرے پاک پیغمبر دے یار آپ دے صحابہ مسجد نبی اندر تشریف فرما ابو موسیٰ نے جاندی اعلان کیتا ساتھیوں انج کر کے اے روایت امیر المومنین دے سامنے پیش کر چکے ہیں حوالہ کوئی نہیں گواہ کوئی نہیں امیر المومنین ناراض ہو رہے نے اگر نبی پاک دی زبانوں اے کسی حدیث سنی فرمان سنی ہے تے میری گواہی دو گواہی دے دیو حضرت ابی بن کعب نے فرمایا ابو موسیٰ گھبران دی ضرورت کوئی نہیں جیڑی تو روایت پیش کر رہے ہیں یہ ساڑھے چھوٹے چھوٹے بچیاں نو یاد ہے یہ ساڑھے نکے نکے بچیاں نو یاد ہے اے سنیاں جے میری طرف دیکھے آجے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی ڈیوٹی لائی جاؤ امیر المومنین نظرہ گواہی دے کے آؤ حضرت ابو سعید آئے آکے فرمان دینے امیر المومنین جی جیڑی حدیث ابو موسیٰ عاشری نے سنائی جدو کسے دے بوئے تے جاؤ تے 3 مرتبہ دروازہ کھٹکھٹاؤ اے نبی پاک دا فرمان میں بھی رسول اللہ دی زبانوں اپنے کنہ نال سنے ہیں اے حق نبی پاک دا فرمان سچے امیر المومنین عمر ابن خطاب نے حدیث سنی حوالہ منگیا حوالہ مل گیا گواہی مل گئی خدا دی قسم زد نہیں کیتی اے نہیں کیا میں عمرہ میں نبی پاک دی مراد بن کے آیا میں نو بہتا پتا نا اے بھی نہیں کیا میں جس گلی چو گزر جاؤں شیطان میں نو وے کے راہ بدل لیندہ ہے نا اے بھی نہیں کیا حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے سمعنا وعطانا ادھر حدیث سنیے فوراً سر حضرات سر تسلیم خم کر دیتا اے میں پیغام
پیغام دینا چاہنا ہے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا. مومن دا وطیرہ اے ہے, مومن دی شان اے ہے, ادھر رسول اللہ دا فرمان آئے فوراً گردن نو جھکا دیتا جائے, سن بھی لیا تے عمل بھی کر لیا. حدیث مصطفیٰ سنی, خدا دی قسم حضرت عمر نے کوئی ضد نہیں کی تھی, کوئی اڑی نہیں کی تھی, فوراً حضرات بات نو تسلیم کر لیا. میں گزارش کرنا چاہنا اے جے پیغام اہل حدیث, اے جے دعوت اہل حدیث, خدا دی قسم کوئی بندہ جائے ایک نبی پاک دی حدیث لے آئے تے آکے کہ مولانا اے نبی پاک دی حدیث ہے تے تو اڈا عمل رسول اللہ دی حدیث تے خلاف ہے, کعبہ دے رب دی قسم صبح دا سورج بات اندر چڑھے گا, نبی پاک دی حدیث نو سینے بھی لاوانگے, عمل فوراً شروع کر دیاں گے. امیاں میں پیغام دینا چاہنا نبی پاک دی اطاعت و فرما برداری اندر ہی نجات ہے, یہ اندر ہی کامیابی ہے, یہی صراط مستقیم ہے, یہی ہدایت ہے. امام الانبیاء محمد الرسول اللہ, ذرا درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم. کس پیغمبر دی عظمت اور شان دی بات کر رہے ہیں, کس پیغمبر دی اطاعت و فرما برداری دی بات کر رہے ہیں. دو جملے بھی پڑھ دے ہیں, مائی آمینہ تاج لالے ساری دنیا چوبے مثال. ایک باری مل کے کو سبحان اللہ. مائی آمینہ تاج لالے ساری دنیا چوبے مثالے. گل مقدر دی کی سناوا, گل مقدر دی کی سناوا, آنکھیں حلیم میں واری جاوا, سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا چوبے مثالے. صدیق تے عمر دی کیا بات ہے, صدیق تے عمر دی کیا بات ہے, ملے آجنانو سونے دا ساتھ ہے, ستے اج بھی حضور نالے, ستے اج بھی حضور نالے ساری دنیا چوبے مثال. انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. حضرت ابو بکر عمر مقام اپنی جگہ تے, شان اپنی جگہ تے. نبی پاک دی حدیث آئی تے منن اندر کوئی ضد کی تھی. بخاری دی ایک روایت اور پڑھن لگا, صحیح البخاری جے. حضرات ادھر میری طرف دھیان کرو, امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام حضرات جن دی اطاعت و فرما برداری محبت دی دعوت دے رہے ہیں, اور جن دے متعلق گلی گلی شہر شہر حضرات اساں پیغام دیندے پھر دیا. آپ ایک نبوت دا تاج, دوسرا ختم نبوت دا تاج پہن کے آئے. آپ جیسا نہ آیا نہ آونے, نہ رب نے بنایا نہ بناونے. حضرات اس ہستی جیسا کوئی دنیا تے اور نہیں, نہ رب نے بنایا ہے. ان دی اطاعت و فرما برداری اور محبت دا پیغام دے رہے ہیں. جن دے متعلق دادا عبد المطلب کہہ رہے ہیں, لوگوں بڑے بڑے پوتے, میرے پوتے محمد جیسا کسے دا پوتا کوئی نہیں. ماں آمینہ فرما رہی نے, میرے بیٹے جیسا کائنات اندر کسے دا بیٹا کوئی نہیں. حلیمہ
सादिया फरमा रही ने इस लाल जैसा कायनात अंदर किसे दा लाल कोई नहीं। अबू बकर उमर ने फरमाया साडे दमाद जैसा कायनात अंदर किसे दा दमाद कोई नहीं। उस्मान अली हैदर ने फरमाया साडे सुसर जैसा कायनात अंदर किसे दा सुसर कोई नहीं। हसनैन करीमैन ने फरमाया साडे नाने पाक जैसा कायनात अंदर किसे दा नाना कोई नहीं। सैयदा फातिमा ने फरमाया मेरे अब्बू जैसा कायनात अंदर किसे दा अब्बू कोई नहीं। आयशा हफ्सा ने फरमाया साडे शौहर जैसा कायनात अंदर किसे दा शौहर कोई नहीं। बिलाल, तलहा, जुबैर, सादो सईद ने फरमाया साडे रहनुमा जैसा, साडे पीरो मुर्शद जैसा, साडे आका जैसा कायनात अंदर किसे दा रहबर ते रहनुमा कोई नहीं। रब्बे जुल जलाल ने फरमाया लोगों बातां तुहाडियां ठीक ने, मैं रब दी भी सुनो, मेरे मोहम्मद जैसा पूरे जमाने अंदर कोई नहीं। मेरे मोहम्मद जैसा मैं रब दे पूरे खजाने अंदर कोई नहीं। नाराए तकबीर। भैड़े रोन नालू चुप चंगी मौलाना नारे स्पीकर ते वजदे ने मारना जे चजदा मारो, नहीं ते रहम दियो ते जे नारा मारना जे ते मरकजी जमीयत दा मारो। हाफिज अब्दुल्ला शेखुपुरी दा नाम सुनिया जे रहमतुल्लाह अलैह मोड़ खुंडे तकरीर कर रहे इवें किसी ने नारा मारा उनका रहम दे नारी इहदे नालों एवें ठीक है मारना ते मरकजी जमीयत दा मार मार नारा पुत्र मेरी मरकजी जमीयत दा नारा मार जांदियां भावें रोटी ना खवाया जे फरमांदे ने मार मार नारा मेरे मीर प्रोफेसर साजिद मीर दा नारा मार जांदियां भावें किराया ना दिया जे। तकबीर खड़े होके भाई ए शान मुस्तफा सुनिए नाराए तकबीर, नाराए तकबीर और पिछले बंदे भी नाराए तकबीर। मरकजी जमीयत अहले हदीस पाकिस्तान उलमावी तावन फरमान मरकजी जमीयत अहले हदीस पाकिस्तान अहले हदीस यूथ फोर्स नाराए तकबीर, नाराए तकबीर। शाने मुस्तफा मकामे मुस्तफा शाने सहाबा मौलाना इस्माइल अतीक साहब और तेरा मीर मेरा मीर बाबा चाह के यार इको ही ते साडा मीर है। तेरा मीर मेरा मीर और तेरा मीर मेरा मीर हाथ उठा के तेरा मीर मेरा मीर। मरकजी जमीयत अहले हदीस पाकिस्तान मौलाना इस्माइल अतीक साहब जिंदाबाद। अमीर साहब का ही नारा मारिया कर मैं क्या सी बिलाल रब्बानी नूं कुछ खा ले बड़ी देर तरले कीते नहीं कुछ खादा इसलिए पुत्र आवाज तेरी भी नहीं निकलती। अल्लाह करे रब्बुल आलमीन मरकजी जमीयत अहले हदीस दे कायदीन कारकुनान यूथ फोर्स दे कायदीन और कारकुनान सबना नूं सलामत रखे और ज्यादा तो ज्यादा अल्लाह पाक दीन दा काम ले। माशाअल्लाह तुसां जाग पे हो दो जुमले होर पढ़ना चाहना इधर मेरी तरफ देखो ध्यान ना सुनो। रब्बा तेरा नबी नाल प्यार वेखिया सब नालों सोना तेरा यार वेखिया। रब्बा तेरा नबी नाल प्यार वेखिया सब नालों सोना तेरा यार वेखिया। जिक्र की करायोंदे हुस्नो जमाल दा जिक्र की करायोंदे हुस्नो जमाल दा जग ते निशानी कोई आमीना दे लाल दा जग सारा उंदा ताबेदार वेखिया। रब्बा तेरा नबी नाल प्यार वेखिया अल्लाह तेरा नबी नाल प्यार वेखिया। रब्बा तेरा नबी नाल प्यार वेखिया सब नालों सोना तेरा यार वेखिया। अगला जुमला बड़ा कमाल हजरात तुहानू शाट पैन लगी जे बड़े करंट वाला जुमला मेरी तरफ देखिया जे। अम्मी आयशा दा हुजरा ते जन्नत दा टुकड़ा अम्मा आयशा दा हुजरा ते जन्नत दा टुकड़ा उस टुकड़े विच वज़ोहा वाला मुखड़ा गज के जरा दोनों बावा चुके एक बारी कहो सुभान अल्लाह। अम्मी आयशा दा हुजरा ते
جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وسوہا والا مکھڑا یاراں نال ستا یاراں نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا میں صحیح البخاری پڑھن لگا وا اما جانا عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے سکے بھانجے عبداللہ بن زبیر تے ناراض ہو گئیاں نوجوانوں میرے او بابے او میری طرف دیکھے آجے آخری گلہ نے اما جانا عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے سکے بھانجے عبداللہ بن زبیر تے ناراض ہو گئیاں قسم چک لی بائی کاٹ کر دیتا ہے اپنے بھانجے نال بول چال بند کر دیتا کئی دن گزر گئے حضرت عبداللہ بن زبیر اسماء دے بیٹے اسماء اما جان عائشہ دی بڑی بہن ہے حضرت عبداللہ نے ترلے کیتے اما جان عائشہ معاف نہیں کر دیا سلو نہیں کر دیا قسمہ چک کے بائی کاٹ کر دیتا ہے حضرات سیدنا عبداللہ بڑے ترلے کر دے رہے ایک دن دو صحابی حضرت عبد الرحمن بن اسود رضی اللہ تعالیٰ نو مسور بن مخرمہ رضی اللہ تعالیٰ نو انہاں دعا نبی پاک دے غلامہ نال ملاقات ہوئی حضرت عبداللہ بن زبیر کہن لگے ویرے ہو میری ماں میری آنٹی میری خالہ میری ماسی میرے تے ناراض ہے ہو سکے تے میری امی نال سلوک کروا دیو حضرت مسور عبد الرحمن لے کے عبداللہ بن زبیر نو امی عائشہ دے دروازے تے چلے گئے ادھر میری طرف دیکھو میں گل مکاواں جا دروازہ کٹ کٹایا اما جان پوچھ دیاں دروازے تے کون آیا مائے مسور آیا اسا اندر آن دی اجازت لینا چاہنے ہیں اما جان فرمان دیاں اندر آن دی تو انو اجازت ہے حضرات نام نہیں دسیا کہ اسی کون کون نا نہیں دسیا ایک طریقے نال اجازت لئی مائے کیا جتنے لوگ سارے دے سارے اندر آ جائیے فرمایا سارے دے سارے اندر آ جاؤ اجازت ہے اگے پردہ لگا ہویا اما جانا عائشہ پردے دے دوجے پاسے تشریف فرما ادھر حضرت مسور عبد الرحمن بہ گئے حضرت عبداللہ بن زبیر پردہ ہٹا کے اپنی خالہ جان اپنی ماسی آنٹی ماسی ماں ہندی ہے اپنی ماسی نو جا کے چمڑ گئے اپنی آنٹی تے خالہ نو چمڑ گئے آندے نے اما جان میں نو معاف کر دیو رب دا واسطہ میرے نال سلو کر لو میرے نال گل بات کرو میں نو معاف کر دیو اما جان عائشہ بول دیا ہی نہیں ناراض خاموش نے عبداللہ بن زبیر ترلے کرتے رہے اما جان کوئی جواب نہیں دیتا امیاں جتھے دنیا دی طاقت فیل ہو جائے اتھے رب دا قرآن اثر کر دے نبی پاک دا فرمان اثر کر دے حضرت عبد الرحمن تے مسور نے فرمایا مائے جی اجازت دیو اتھے ایک نبی پاک دی حدیث سنا دینے اما جان فرما دیا نے اس متعلقہ کیڑی حدیث حضرت مسور اور عبد الرحمن بن اسود بولے فرما دینے اما جان اسا نبی پاک کل سنے ہیں اسا رسول اللہ دی زبانوں سنے آئے آقا فرما دینے جدو کوئی مسلمان بندہ کسے تے ناراض ہوئے زیادہ تو زیادہ 3 دن یا 3 راتاں کوئی مسلمان بہن کسے تے ناراض ہوئے 3 دن یا 3 راتاں ان دنوں بعد کے ناراضگی جائز ہی نہیں اے حدیث پڑھ کے عبد الرحمن کہنے لگے اما نبی پاک نے 3 دن نالو زیادہ ناراضگی تو منع کیتا ہے اے رسول اللہ دی حدیث ہے آج کنے دن ہو گئے تسی عبداللہ بن زبیر نال بول دیا ہی نہیں تساں بائی کاٹ کیتا ہے حالانکہ 3 دن نالو زیادہ ناراضگی جائز ہی نہیں خدا دی قسم میرے علماء میرے شیخ بیٹھے میرے اساتذہ تشریف فرما قائدین بیٹھے نے اما جان دیاں ڈیکراں نکل گئیاں آہی نکل گئیاں رو کے کہن لگیاں بیٹے ہو واللہ اللہ دی قسم اے حدیث تے میرے ذہن اندر ہی نہیں ادھر تے خیال ہی نہیں آیا اس حدیث دا تے میں نو پتہ ہی نہیں ادھر حدیث سنی فرمایا نبی پاک دا فرمان آگے ہے میں قسم چکی سی بائی کاٹ دی قسم توڑ دینی ہے قسم دا کفارہ ادا کرانگی قسم دا کفارہ تھوڑا بند ہے بخاری اندر لکھے ہیں لیکن اما جان نے 40 غلام آزاد کیتے 500
123 چک والے ہو 40 غلام آزاد کیتے قسم توڑ دیتی قسم دا کفارہ ادا کیتا ہے اللہ دی رضا لئی پانچے نو معاف بھی کر دیتا تے سلو بھی کر لئی جدوں حدیث دا نہیں پتا بائی کاٹ جدوں حدیث سنی اما جان عائشہ زد نہیں کیتی اڑی نہیں کیتی فوراً سمعنا و اطاعنا اے میں پیغام دینا چاہنا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا و اطاعنا سن لیا تے عمل کر لیا راوی بیان کرتا ہے جب تک اماں جانا عائشہ زندہ رہیاں اے واقعہ یاد آؤندا خدا دی قسم رو رو کے دوپٹا ہنجواں نال تر ہو جایا کردا رو رو کے آنسواں نال دوپٹا تر ہو جایا کردا کیا کر دیاں کاش مینوں نبی پاک دی حدیث دا پہلے علم ہوندا میں کدے بھی اپنے پانچے نال بائی کاٹ نہ کر دی تے جدوں حدیث سن لئی پھر زد تے اڑی کیتی بولو زد اور اڑی کیتی سمعنا و اطاعنا سن لیا تے عمل خطیب اسلام محبوب عوام حافظ محمد آصف نذیر محمدی صاحب خطیب آپ لاہور گجراں والے تو لمبا سفر طے کر کے تشریف لا چکے نے انشاءاللہ بیان شروع ہونے والا ہے میں عرض کر رہے ہیں اماں جان عائشہ نے حدیث سنی پھر زد تے اڑی کیتی تسی بھی اللہ دی رضا لی جڑے ایک دوجے نہ ناراض ہو معاف کرو گے ایک دوجے ناظم اللہ حافظ محمد بلال ثاقب صاحب میری اور توڑی جند جان انہاں بھی واہ توڑا ترلا کیتا ہے کہ اللہ واسطے ایک دوجے نو معاف کر دیا کرو صلہ رحمی کرو ایک دوجے نو معاف کرو گے انشاءاللہ بان چوکے کو انشاءاللہ اچھا خدا دی قسم میں نا یہ حدیث پڑھی ہوتے کانے لاہور تے بیان ختم ہو ایک بندہ کھڑا ہو گیا انہاں مولانا گال کرنی میں کہ اللہ ہی خیر کرے تو ان پتہ مولوین لوگ پہ جاندے میں کہ کوئی نمہ ہی نہ مسئلہ بن جائے تے میں خیر اندھا جی مولانا اے میری پھوپھی دا منڈا اے میرے مامی دا یا چاچے دا منڈا کزن نے 3 سال ہو گئے نہیں بول دے تے تسی حدیث سنائی نال سلو بھی کروا دے ہو میں کہے بھی ہاں بھی منڈے ہو نبی پاک دی حدیث سنی جے قرآن سنیا جی اللہ دی رضا لی سلو کر دیو دونوں کھڑے ہو گئے میں کہ کیمرے دے سامنے آؤ ویڈیو بھی نیٹ تے موجود جفی پائی پھر پاؤ 3 باری جفی پائی میں کہ مہربانی تساں فوراً عمل کیتا ہے اللہ پاک دنیا آخرت اندر جزائے خیر دے بہ جاؤ ایک بندہ اور کھڑا ہو گیا آندھا مولانا میں بھی گل کرنی میں تو ہی کر لے اے ساڈی مسجد دا جڑا صدر ہے نا اے اپنے چھوٹے بھرا نال نہیں بولدا ایندی بھی صلاح خدا دی قسم ہے کہ مسجد دا صدر ہن دسو جڑے مسجداں دے صدر ہون استاد جی تے او بھی اپنے بھراواں نال بائی کاٹ کرن تے پھر انہاں دے متعلق تسی کچھ کہہ سکدے ہو میں تے طالب علم میں کہ بابا جی مہربانی ہو سکتی ہے تے منڈیاں تے میٹ مارے بابا تھوڑا ہٹ گیا او لوگاں کیا مان جا مہربانی ادھروں بھی ادھروں بیان ہو گیا سی کوئی 1.5-2 گھنٹے خیر اللہ پاک نے مہربانی کی تھی رب العالمین نے انہاں دی بھی جفی پوا دیتی میں عرض کرنا چاہنا پیارے بھائیو چاس تائیں قرآن و حدیث سن کے اسی یہ تجدو جائیے تے عمل دا جذبہ لے کے جائیے کو انشاءاللہ بہن بھائی رشتے ناتے جو ایک دوجہ نہ ناراض نے رب واسطے سلو کرو گے بان چکے کو انشاءاللہ بلال ربانی صاحب بار بار کہہ رہے ہیں 2 کو جملے پڑھ دینا تھے باقی انشاءاللہ پھر زندگی رہی ابراہیم دی فرمائش والد دی شان تے اچھا اور لوریاں دا وعدہ تسی گو کیتا سی او لوریاں رہن دیو دوجی وعدہ سنا دینا جڑا انہاں لوریاں دا وعدہ اچھا کہندے نے لوریاں دیو لوریاں لینیاں جے سننیاں دے کہندی چوم کے حلیمہ سرکار نو شالا نظر نہ لگے میرے لالو حضرات جس ہستی دی تابداری اطاعت و فرما برداری دی دعوت دے رہے ہیں ماں حلیمہ اس لال نو چک کے لوریاں دے رہی ہے تے چودھری ابراہیم صاحب پرا ساڈا انہیں کہہ دیتا 2 جملے پڑھ لواں لوریاں میں نو درجن دے صاحب نہ ہوندیاں نے لیکن میں صرف 2 تو انو وہ بھی ادیاں سنانیاں نے لیکن جے تسی اڑوان سبحان اللہ کہو تے پھر میں سناواں گا ذرا کہو خواہ سبحان کہندی چوم کے
حلیمہ سرکار نو شالا نظر نہ لگے میرے لال نو شالا نظر نہ لگے میرے لال نو تھوڑا جا ویلیم کھولو جی آواز کھولو ماں حلیمہ فرما رہی نے جاندی واری ڈاچی میری پچھے پچھے رہیے جاندی واری ڈاچی میری پچھے پچھے رہیے آندی واری سارے آتوں اگے لنگ گئی پر لگ گئے نے اونٹ نیندی چال نو شالا نظر نہ لگے میرے لال اساتذہ بیٹھے نے ڈاچی دے نال گدی بھی ایسی ہاں مڑ کے نہ کہو گدی دا نہ ہی نہیں لیا گدی بھی نال سواری لی ایسی اگلا جملہ بڑا کمال ماں حلیمہ فرما رہی ہیں شانہ والا تاج میرے سر تے سجایا ہے شانہ والا تاج میرے سر تے سجایا ہے دیکھو اللہ سونے کنا کرم کمایا ہے پہنچ گیا میرا رتبہ کمال نو شالا نظر نہ لگے لال نو شالا نظر نہ لگے میرے لال نو ایک اور صاحب دل تڑپے آتے اندر ماں حلیمہ لوری دے رہی سونیاں چالاں والیا ہولی ہولی قدم ہے تسی سبحان اللہ ہو نہ کہو سویرے کیا جے بس میں چلنا فجر پڑھ کے نا پھر گلیاں کہندے پھرے آجے ہون کا دی لوڑے تھک گئے ہو تسی بڑی دیر تو ماشاءاللہ بیٹھے ہو نعرہ تکبیر ذرا بیداری دا ثبوت دیو نا پتہ لگے 523 والے جاگ دے نے نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ رفعت مصطفیٰ اخلاق مصطفیٰ نعرہ تکبیر قاری محمد اسماعیل عتیق صاحب میری خیر ہے خدا دی قسم استاد جی سانو بڑے لوگ ٹکر دینے ایک جگہ میں کیا سبحان اللہ کہو بندہ کہنا گاں تقریر کر بندے اتنا سبحان اللہ کہو خدا دی قسم ہونا کیا گان پہنٹ تے تقریر کرنی ہون آ گیا کرا کے جانی تو کوئی سبحان اللہ نہیں اسی کہنی اسی بولنا نہیں تقریر کر توں یہ دے بھی بندے ہوندے نے تسی انہاں دے وچوں نہیں تسی محبت کرن والے ہو کو سبحان اللہ خدا دی قسم بڑی بڑی عجیب دنیا پئیے اسانو اندازہ ہو جندہ مزاج با مطابق جتھے لوگ ویر جاننا اسی کہنے انہوں کچھ نہ کہو دوبارہ سبحان اللہ کہاں تو بندہ اٹھ کے کوئی اور ہی نہ سیاپے نو پا دے ٹھیک ہے بھی مہربانی نہیں کہنی نہ کہو لیکن گل دھیان نہ سن لو تے میرا خیال ہے تسی انہاں وچوں نہیں تسی علماء دے پرانے ماشاءاللہ محبتاں کرن والے ہو اچھا سچی مچی ایک باری کہا جو سبحان اللہ سونیاں چالاں والیا ہولی ہولی قدم اٹھایا کر گود میری وچ کھیڈ لے بار نہ کھیڈن جایا کر تو چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی تو چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی ماں اپنی دی گود وچ سونیا چہرہ اپنا لکایا کر گود میری وچ کھیڈ لے بار نہ کھیڈن جایا کر سونیا چالاں والیا ہولی ہولی قدم اٹھایا کر ایک اور بولیا تے بڑی پیاری ترجمانی آنکھیں حلیمہ میں دس دی پئیاں گھر آیا سوہنا تے میں بس دی پئیاں آکھے حلیمہ میں دس دی پئیاں گھر آیا سوہنا تے میں بس دی پئیاں میڈا عربی سوہنا
जदों हाथ उठावे रहमत रब दी ना देरा लावे। बारिश पिया खे मैं बरस दी पैया घर आया सोहना ते मैं वसदी पैया। मां हलीमा कह रही है नबी पाक दी आमद तू पहला इधर मेरी तरफ देखे आजे। मां हलीमा फरमा रही है हर रात मेरी भुखी शौक के लंग दी। नबी पाक दी आमद तू पहला हर रात मेरी भुखी शौक के लंग दी। हर रात लोगो हर रात आबद नईम रो रो के लंग दी। मेरा अरबी आया मेरा अरबी आया ते मैं हसदी पैया। एक होर तड़पिया ते आंदा है आखे हलीमा लोरी मैं सुनेनिया तू समझा सोना झूला में झूलेनिया। मां हलीमा फरमारी मेरे हाथ दे सीते सोना पा तू चोले उंगली पकड़ के चल हौले हौले। चा पैर सोहना चा पैर सोहना ते मैं चाल वेनिया तू समझा सोना झूला में झूलनिया। घर विच हलीमा फिर दी हसदी सखियां नु लोगो फिर दी दस दी। सखियां नु आबद फिर दी दस दी। क्या मैं को ए हसेंदा है मैं को ए हसेंदा है इकू मैं हसेनिया। अल्लाह पाक मेरी तुहाडी हाज़री कबूल फरमाए। 6 नवंबर नूं बाद नमाज इशा मरकजी जमीयत अहले हदीस दा मारूफ व मशहूर इदारा जामिया इस्लामिया डलन बंगला और जिस अदारे दे मुहतमिम मुदीर साड़ी मरकजी जमीयत अहले हदीस ज़िला विहाड़ी दे नाज़िम आला बुजुर्ग उस्ताद मोहतरम वलीउर रहमान आलिम बाअमल हाफिज़ मोहम्मद बिलाल साकिब साहब हाफिज़हुल्लाह ताला ए बिल्कुल तुहाडे नाल इशा तो बाद तकमीले सहीहुल बुखारी शरीफ सालाना कॉन्फ्रेंस से मुनाज़िर इस्लाम मुसन्नफ़ कुतुब कसीरा मुहक्किक़ अहले हदीस गुलाम मुस्तफ़ा ज़हीर अमनपुरी साहब हाफिज़हुल्लाह ताला तशरीफ़ ले आ रहे। खानवादा आले रसूल बतले हुर्रियत सरपरस्त आला मरकज़ी जमीयत सूबा पंजाब हज़रत अल्लामा सैयद सिब्तैन शाह साहब नकवी हाफिज़हुल्लाह ताला और उस्ताद मोहतरम मुसन्नफ़ कुतुब कसीरा शेखुल हदीस वलीउर रहमान हाफिज़ अब्दुल मन्नान रासक साहब हाफिज़हुल्लाह ताला और बेहतरीन कारियुल कुरान कारी अब्दुल वदूद आसिम साहब हाफिज़हुल्लाह ताला प्यारे भाई खतीब लाजवाब उमर फारूक शाकिर साहब और फाजिल नौजवान बेहतरीन जमात दे खतीब प्रोफेसर डॉक्टर मोहम्मद अजीम अख्तर साहब हाफिज़हुल्लाह ताला इंशाअल्लाह मेरी भी हाज़री होएगी इंशाअल्लाह। 6 नवंबर नूं मैं इशा तो पहले पहुँचना इशा मरकज़ पढ़नी है इंशाअल्लाह तुसीं भी आओ इंशाअल्लाह। अगे तुसीं इशा अपने अपने मरकज़ पढ़ के आउंदे हो इस दफ़ा मेरे नाल वादा करो आप इशा पढ़िए ही उत्थे तक टाइम ना प्रोग्राम शुरू होए इंशाअल्लाह। इशा बाजमात पढ़ोगे नमाज ते पढ़नी है ने तो मुआफ़ी कोई नहीं किते ना किते पढ़नी है। की ख्याल है इशा आप डलन बंगले पढ़िए मरकज़ तो फौरन ही जलसा शुरू हो जाए बाँह चुक के को इंशाअल्लाह। एक वादा होर करो तुसीं भी आना है एक एक दो दो बेली फड़ के ले आने ने इंशाअल्लाह बाँह चुक के को इंशाअल्लाह। यार यारां नूं सैन में लै जांदे ठेठरां लै जांदे आ तेनों कढ़ाई खुआवां उधर इधर लै जांदे ने आवारा गर्दी करन वास्ते। खुदा दी कसम तुसीं साडे यार हो तुहाडे नाल दीनी प्यार है इन्नी गल ते मन्नो अल्लाह दी रज़ा लई इंशाअल्लाह एक एक दो दो बेली रिश्तेदार फोन शून करके अज तू तैयारी करो इंशाअल्लाह पहुँचोगे। तेल शेल दाड़ियां ला के बोधे वाह के सोहने कपड़े पा के चंगी दिन नूं 2 पैना डाल चाह दे नाल खा लैनी है सारी रात जागना पिया जागांगे इंशाअल्लाह।
ہاں اج تسی پیراڈال نہیں کھادی اس دن پیراڈال کھا کے آن یہ نہیں کہنا کہ میں سارا دن مکی کرتا رہا تھک گیا انشاءاللہ آؤ گے نا ایک میں درخواست کرنی ہے تواڈے کے دعا دی میرے علماء میرے بزرگ بیٹھے نے 2-3 دن پہلے آپ نا گلیاں بازاراں جانور ڈنگر بننے ہوندے نے بہنوئی چھوٹا میرا بھائی کچھ مال لے کے دیتا سی ماشاءاللہ رلا ملا مشترکہ گائے سن تے اس دن کپاس بھی آج کل تو انہوں پتہ ہے چنائی صبح 10 بجے وہ باہر مربے چلے گئے تے کھرلی پٹھے والی کسی نے کوئی چیز زہریلی ملا دیتی تے ہفتے والے دن 3 گائے حلال ہو گئیاں اتوار والے دن 4 گائے آج ایک بچڑا گوبر دے راہ خون تے آنتریاں مار رہا سی وہ کسائی نے چوا دیتا 7 گائے حلال ہو گئیاں میں 2-3 دن بڑا پریشان رہے ہیں اللہ پاک نے صبر دی توفیق دیتی ہے دعا کرنا اللہ پاک ہور صبر دی ہمت دے جنہ چو 5 گائے سون والیاں خدا دی قسم میرے کو تصویر ہے کسی نے 5واں کسی نے 8واں مہینہ ایک گائے انہوں 9واں مہینہ بالکل تیار کسائیاں جدوں ڈگ بھی مرن لگی چھری پھیرتی پیڑ چاک کیتا تے سرخ رنگ دا بچڑا بالکل تیار ہوندے پیڑ چو نکلے ہیں جی میرے علماء بیٹھے نے حضرت صالح علیہ السلام دی اونٹنی تو ظالمہ نے پاؤں کٹ دیتے ظلم کیتا رب دا عذاب نازل آیا ہو گیا جانور نو لعنت کرنا نبی پاک نے منع کیتا ہے اے گرم کر کے لویا مورا لانا جانور تے نبی پاک نے منع کیتا ہے تے جس ظالم بے ایمان نے زہر دے کے جانوری تباہ و برباد کر دیتے ظلم کیتا کتنی بڑی زیادتی ہے اللہ پاک انہوں آپے اپنی مرضی نال انجام تک پہنچائے تے اللہ پاک سانو صبر دے اور بہترین اجر بھی دے کہہ دیو آمین جتنے جٹ زمیندار بیٹھے نے اللہ توڑے ڈنگران دی جانوران دی فصلان دی توڑے رزق مال دی اللہ پاک کی حفاظت فرمائے اللہ پاک توڑے عزتان دی حفاظت فرمائے میں یقین جانو صرف ادھا گھنٹہ 35 منٹ میں کہا صاحب میں تقریر کرنی میں میزبان تے ابراہیم صاحب نے کہا نہیں جی 1.5 گھنٹہ تو انہوں پتا چوہان انہیں دی سوئی جتھے اڑ جائے تو پھر اللہ ہی پھر ڈر میں کہا ٹھیک ہے جی کہندہ 1.5 گھنٹے تو تھلے نہیں اترنا اے ویکھ لو صرف 2 منٹ رہ گئے جی 1.5 گھنٹہ میرا ہونا لائے جائے اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے میں بڑا ترلا کیتا کہندے نہیں جی اسی آصف نظیر محمدی صاحب نو بھیجنا ہی ادوں ہے جدو توڑا 1.5 گھنٹہ 2-3 منٹ باقی نہیں دی معافی دے دے جے بہرحال ادھا گھنٹہ 35 منٹ بڑے ہوندے ہیں اے جڑا میں وادوں ٹائم لایا ہے ایک کاری عابد نعیم صاحب تے انہاں کہی روٹی پاویں 2 باری کھا لو لانا 1.5 گھنٹہ راضی رہا جے دعاواں دی درخواست جیوں دے رہے پھر ملیں گے انشاءاللہ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ